الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم قال الله تبارك وتعالى في مقام آخر خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندہ رہیا جڑے کول آ گئے او صحابہ بنے سونا ٹکٹ جنت دے عطاندہ آ گیا۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے۔ درود و سلام
میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی آخری رسول آخری پیمبر تے میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی تے درود و سلام پہنچائے۔ صاحبو ساتھیو مسلمان بھائیو، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر جڑا سبق پچھلے جمعے چھڈیا سی تھوڑا جہا اسے حوالے نال ہی میں سبق سنان دی کوشش کراں گا۔ میرا اللہ سانو صبر دی اور برداشت دی اور ایک دوسرے نال مودت دی ہمیشہ توفیق عطا فرمائے۔ صاحبو ساتھیو مسلمان بھائیو، جمعۃ المبارک دے خطبہ دے اندر میرے آخری الفاظ سن جتن جتن سکھ لے ہوئی، جتن جتن سکھ لے ہوئی کدی ہار بھی سکھ فقیرہ، جتن دا مل کچھ نہیں ہو پینا ہارے دا مل ہیرا۔ میرے رب نے میرے سوہنے داتا نے ساری کائنات دے امام، ساری کائنات دے رہبر رہنما مقتدا پیشوا، امام الانبیاء خطیب الانبیاء، والی بطحا بدر الدجا ساقی کوثر شاف محشر، سیما دے ویر بدر منیر جناب محمد کریم، سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نو آپ خود رب کہے خذ العفو، در گزر کرنے نو اختیار کرو۔ میرے سوہنے نبی در گزر کرو۔ جدوں کوئی معاملہ بن جائے، کوئی ایسا ماحول بن جائے کہ دو قبیلے، دو ٹیماں، دو پارٹیاں یا دو احباب، دو افراد آمنے سامنے آ جان، نوبت دست و گریباں تک ہو جائے، ایون کہ اگر مسلح نے تے اسلحہ نکل آئے، تیر و تلوار چلان دا موقع بن جائے، ڈانگ سوٹا وران دا ٹائم آ جائے، ایک بندہ کہندا یار لڑائی اندر کچھ نہیں پیا چھڑ دیو، زمین تے بندہ حق تے ہو کے لڑائی چھڑ دیندا ہے، عرش تو آواز ہوندی ہے میں جنت الفردوس اندر تیرا محل تیار کر دیتا ہے۔ میرے سوہنے نبی نو صلی اللہ علیہ وسلم رب نے بات کہی کہ میرے محبوب تیرا دل میں نرم نہ بنادا، یہ اندر نرمیاں پیدا نہ کردا، سختی ہوندی، تیرے قریب کوئی نہ ہوندا، تیرے نیڑے کوئی نہ لگدا،
لوگو بہترین نسخہ ہے، شہد نالوں بھی زیادہ یہ میٹھا نسخہ ہے۔ جے کسے نو اپنا گرویدہ کرنا ہے، اپنا دوست بنانا ہے، اپنی ٹیم بنانی ہے، گلی محلہ اہل علاقہ اپنے قریب کرنے نے، کنبہ قبیلہ انہوں قریب کرنا ہے، زبان دے اندر مٹھاس تسی پیدا کر لو، دل تسی نرم کر لو، فائدہ کی ہوئے گا کہ ہر کوئی کہے گا فلانا بندہ بڑا چنگا بھائی، او دا دل بڑا ہی پیارا۔ تو میرے بھائیو، بزرگوں، عزیز دوستو، جدوں دل سخت ہوئے گا، دل دے اندر سختیاں تو سوا ہے ہی کچھ نہیں۔ توجہ کرنا گل وال، سختی ہی سختی تے سکا بھائی بھی کہے گا چھاڑی یار او دی کیڑی گل ہے، او تے ہر ویلے آگے چل بیٹھیا رہندا ہے، چھڑ دو یار اینو، اے دا کی فائدہ، اے تے ہر وقت لڑن تے ہی رہندا ہے، اے دا جناب معاملہ الجھیا رہندا ہے۔ اور میرے سوہنے نبی دے غلاموں، جیڑا در گزر کرے، غصہ پی جائے، جیڑا اپنی زبان نو نرم کرے، دل نو نرم کرے اور نرمیاں ونڈنیاں شروع کر دے، او دے دشمن بھی سجن بن جاندے نے۔ تے جدا دل سخت ہوئے، جدا دل کڑواہٹ والا ہوئے، او دے اپنے بھی بیگانے بن جاندے نے۔ ذرا غور کرو، جدا کلمہ پڑھی دا او دے آنکھیں لگی دا، جدا کلمہ پڑھی دا او دی تابعہ داری کری دیئے، جدا کلمہ پڑھی دا او دی غلامی دے اندر جینا تے مرنا سکھ لئی دا، جدا کلمہ پڑھی دا او دے پیچھے چلی دا، تے جدا سا کلمہ پڑھے ہے اس سوہنے مصطفیٰ نے، اس سوہنے نبی نے، اس سوہنے مجتبہ نے، اس سوہنے مرتضیٰ نے، اور لوگوں اس سوہنے مبشر نے، اس سوہنے نذیر نے، اس سوہنے مزمل و مدثر نے، اس رب دے حبیب نے اپنے تے اپنے رہ گئے، بیگانیاں دیاں پیرا تھلے بھی چادراں بچھا دیتیاں نے۔ ہوڑی ہوڑی کہی جے سبحان اللہ۔ جے پیار نہیں تے پھر میرا خیال ہے گل بھی نہیں کرنی چاہیے دی، تے میں ہر جمعے کہیں نہ کہو سبحان اللہ، تسی آندے ہو سانو ٹھیکا لگنا تے کہنی ہے، ان جیسا بھی نہیں کہنی۔ اللہ سونے آ انہاں نو اپنے سونے نبی دا غلام بنا دے، اور اللہ سانو ہمیشہ اپنے حبیب دا نوکر تے خادم بنا۔ اللہ ساڑے دل اندر او دیاں محبتاں پا دے جیڑا تینو سب تو زیادہ محبوب ہے، عزیز ہے، پیارا ہے، بہترین ہے، بے نظیر، بے مثال، با کمال، کون؟ جناب محمد۔ ٹھنڈ پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عزیزان من، آ میرے مسلمان ویرا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کیا کیا، خذ العفو، در گزر کر دیو، معاف کر دیتا جائے۔ اور مسلمانوں اج ساڈیاں دلاں دے اندر سوائے سختیاں تو کچھ نہ، ساڈیاں دلاں دے اندر سوائے کڑواہٹ تو کچھ نہ، ساڈیاں دلاں دے اندر نرمیاں کوئی نہ۔ باپ دے بارے بھی دل سخت، باپ دا بیٹے دے بارے دل سخت ہو گیا، اللہ معاف کر دے۔ کل تک ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہو جاندی چاہ، در در دے تھکے پینو انہانو مر جیو جس دی ماں۔ کل تک ماں تو ودیا دنیا دے اندر رشتہ تے ناتا کوئی نہ، اج ماں دے دل اندر سختیاں آ گئیاں، اولاد دے دل اندر سختیاں آ گئیاں۔ اللہ دی عزت دے عظمت دی قسم، آج میاں بیوی دے درمیان اختلافات تے نفرتہ آ گئیاں۔ آخر وجہ کی
ساڈا دل نرم نہ ہویا، ساڈے دل بڑے سخت نے اور انہاں دیاں سختیاں نے دوستاں تو جدا کر دیتا، دلاں دیاں سختیاں نے ماں باپ نو جدا کر دیتا، دلاں دیاں سختیاں باپ بیٹے نو الگ بٹھا دیتا، دلاں دیاں سختیاں بھائی بھائی تو جدا کر دیتا، دلاں دیاں سختیاں بہن تے بھائی نو جدا کر دیتا۔ اور مسلمانوں آؤ دلاں نو نرم کریے، اگر دل نرم ہے اللہ دی قسم ہر کوئی تیرا ہر کوئی میرا، او دی وجہ دل نرم ہو گیا، دلاں دے اندر ناراضگیاں ختم، دل نرم ہویا، معاف کرنا سکھ لیا، دل نرم ہو گیا، انہیں اللہ نے تینوں سجن عطا کر دیتے۔ آؤ ذرا چند اشارے عرض کرا، رب دا قرآن آیا فَبِمَا رحمت من اللہ، اللہ اکبر ماشاءاللہ۔ بس اینج دا کام کریا کرو، نبی پاک دا نام آئے درود دی چھل اینج آئے جویں سمندر دیاں لہراں چھلا مار دیاں نے، یارو اے دے تو ودیا تحفہ ہی کوئی نہیں۔ پھر جمعے والے دن سبحان اللہ درود پڑھن والا پریشان نہیں رہ سکدا، محبت پیار نال ذرا درود دی چھل اور قرآن دی تلاوت دا جواب سبحان اللہ ماشاء اللہ، دلاں دے اندر بہار پیدا کرو، دلاں دے اندر پیار پیدا کرو، دلاں دے اندر مودت پیدا کرو، دلاں دے اندر اخوت پیدا کرو، دلاں دے اندر نرمیاں پیدا کرو، دلاں دے اندر برداشت پیدا کرو، دلاں دے اندر خوشی لے کے آؤ، دلاں دے اندر کشادگی لے کے آؤ، دلاں دی گھٹن ختم کرو، دلاں دیاں نفرتاں ختم کرو، دلاں دیاں سختیاں ختم کرو، برداشت نو عام کرو، ادب نو عام کرو، احترام محبت نو عام کرو۔ میرے نبی میرے سہنے نبی جناب محمد، مزہ نہیں آیا؟ ذرا اونچی کہو صلی اللہ علیہ وسلم۔ کون محمد؟ ذرا اونچی بولو۔ عزیزان من آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، خذ العفو، درگزر کرو درگزر، معافی نو عام کر دیتا جائے۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا فاعف عنہم واستغفر لہم، رب دے قرآن دیاں آوازاں اور میسج اللہ والوں آیا، سونیا تیرا دل نرم نہ ہوندا، تیرے قریب کوئی نہ آوندا، تیرا دوست کوئی نہ بندا، اے جمع غفیر دی تعداد نہ بڑھدی۔ میرے عقیرہ ذرا توجہ کرنا ان لفظاں وال، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا۔ ذرا توجہ کرنا ان لفظاں وال، میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح سفر کر دیا ایک جگہ تے پہنچے نہیں۔ میرے عقیرہ اے مسافر کون ہے؟ ادھے جیا دنیا تے آیا کوئی نہ، رب نے اس طرح دا بنایا کوئی نہ۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں، اے مسافر کدی سفر کردا تے ایدی سواری دیاں مہارا جبریل دے ہاتھ دے اندر، اور ایدی سواری براق بن جاندی ہے، اینو دنیا معراج دا سفر کہندی ہے۔ میرے عقیرہ کدے سفر ابو بکر صدیق نال کر دینے، میرے عقیرہ سواری ابو بکر بن جاندے نے اور سوار محمد مصطفیٰ بن جاندے نے صلی اللہ علیہ وسلم۔ میں صدقے تے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامات دے غلاموں، ذرا محبت دا اظہار کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا
سفر کردے آؤ ایک جگہ تے تھک کے بیٹھ جاندے نے اور میرے پیغمبر جدوں بیٹھے اس درخت دے نیچے آرام کرنا شروع کر دیتا میرے آقا سفر کرن والا جدوں سفر طے کردا رستے دے اندر کسے جگہ تے رک گیا انہیں آکھیا سانس لے لواؤ یا اس جگہ تے تھوڑی دیر واسطے رک جاواؤ اس جگہ تے ٹھہر جاواؤ اور مسلمانوں یہ کون ہے جیڑا جا رہے آوے جنہ دے بارے میں تے کہا کرنا اے میرا پیر محمد مزہ نہیں آیا ذرا اچھی کہو سلم جے ہو سکے تھوڑا تھوڑا نا اینجنو ہو تے جڑے دوست بوئے اگے سنتا نیت لیندے نے انہاں اگے ریکویسٹ ہے گزارش ہے کہ جڑی جگہ اگے خالی ہوئے ادھر دی کوشش کریا کرو او دی وجہ کہ آن والے پھر دوست پریشان ہوندے نے تھوڑا تھوڑا ماشاءاللہ اگے آؤ اللہ تانوں جزا دے اللہ برکت دے اللہ سونے انہاں محمدیاں دا بیڑا پار فرما ہوڑی ہوڑی کہہ رہے جے اس بیڑی دا کشتی دا ملا انہاں کیا او کشتیاں کدے بھی ڈوب دیاں نہیں جنہ کشتیاں دا ملا محمد ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم تے میرے نبی صلی اللہ علیہ وسلم سفر کر رہے ہیں رستے پودا آیا درخت آیا درخت دے تھلے رک گئے ٹھہر گئے جدو ٹھہرے نا تے میرے نبی نے ہاتھ چو تلوار لئی اپنی تلوار اٹھا کے انج درخت دی کھنگی دے نال لٹکا دیتی لٹکان تو بعد میرے نبی زمین تے لیٹ گئے کہو سبحان اللہ پھر کہو تسی کی آندے جے لے فلانی تھا تے میں گیا انہیں میری خدمت ہی نہیں کی بھی تینوں روٹی کھوائی تیری خدمت کی تھی تیری عزت کی تھی کی نہیں کیتا لو جی انہیں بستر ہی نہیں دیتا انہیں کہا زمین تے لیٹ جو تھلے ہی انہیں لمیاں پا دیتا منجی دیتی ہوئی نہیں اور یارو آج ساڈا پیر ساڈا نبی محمد کریم درود دی چھل نہیں آئی صلی اللہ پھر کہو ذرا صلی اللہ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے مزہ نہیں آیا اے محلہ تے انج ستا ہے جنہیں پتہ نہیں کی ہو گیا ذرا اچھی کہو سبحان اللہ لکھن دشمن تعریفاں لیاقت اے ہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے امام بڑے بڑے دنیا تے امام آئے نے آن گے کیوں کاری عبد المتین شہین صاحب حفیظہ اللہ بڑے امام عبد الرحمن السدیس امام کعبہ مسجد نبوی دا امام دنیا سیک دیئے ترس دیئے انہاں پیچھے نمازہ پڑھنیاں تے جیڑا نبیاں دا امام ہے سبحان اللہ پھر کہہ ذرا نبیاں دا امام سبحان اللہ ولیاں دا دلدار یتیمہ دا غمخار او جے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے انیا سانہ توجہ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے ایک سوال کرنا چاہنا سوال تہاڈی نظر کیا میرے محبوب میرے سہنے نبی نو عبداللہ دے چن نو آمینہ دے لال نو ابو جہل نے نہیں آکھیا کہ ما رأیت بعینی ہاتین مثل محمد کہ اللہ دی قسم اللہ دی قسم میری اکھ نے محمد جیا ڈٹھا ہی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم مینوں دسو تے صحیح یار میرے نبی وال کنے ویکھیا عبداللہ ابن سلام پتہ ہے کون ہے عبداللہ ابن سلام
یہودی عالم، تورات دا حافظ، انجیل دا حافظ، زبور دا حافظ، جدو میرے مصطفیٰ وال ویکھیا نا، توجہ جدو میرے مصطفیٰ وال ویکھیا تے کہندا لیسا آیا کادے لئی؟ مناظرہ کرن، آیا کادے لئی؟ بحث کرن، آیا کادے لئی؟ یہودیاں دا مبلغ تے مناظر بن کے تے جدو میرے نبی دا چہرہ ویکھیا، چہرہ مصطفیٰ تے نظر پئی، عقیدت محبت دا بن لیندا سہرا۔ نہیں سمجھ لگی؟ جے لگی تے سر لا کے نہ کہو سبحان اللہ۔ عقیدت محبت دا بن لیندا سہرا، جیڑا ویکھ لیندا محمد دا چہرہ صلی اللہ علیہ وسلم۔ یہودی جو عبداللہ ابن سلام اجے انہیں آندہ نہیں سی اسلام، اجے نظر پئی پہلی چہرے دے اتے، فوراً جاگ پے او دے پاگ ستے، کہن لگا زداں تعصباں دا بنو نہ سہرا، خدا دی قسم اے جھوٹا نہیں چہرہ۔ قسم چک گیا نا کہ چہرہ جھوٹا، کلمہ حالی پڑھیا نہیں، یہودیاں دا مبلغ تے کہندا لیسا بے وجہ کذاب، اے جڑا چہرہ ہے نا اے کسے جھوٹے دا ہو سکدا، پھر بولو ہو سکدا؟ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہرت رب دا قرآن آیا خذ العفو، دے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح سفر کر دیا ایک منزل تے پہنچے، میری عقیدہ تلوار اٹھائیے اور اپنی تلوار نو درخت دے نال لٹکا دیتا گیا، اور میرے پاک پیغمبر علیہ السلام زمین تے پدری دھرتی تے اتے لیٹ جاندے نے، میری عقیدہ نکے پتھر اس جگہ تے جناب نظر آ رہے نے، لیکن میرے پیغمبر لیٹ گئے نے، مینوں انج لگدا او کنکریاں گلاب دیاں پھلاں دی طرح سیج بن کے پہ گئیاں، اور مسلمانوں یہ جڑا کافر اگے بڑھدا آ رہا اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ آیا تے قریب آیا تے کی کردہ میرے پاک پیغمبر علیہ السلام نو لیٹے آؤ، انہیں پایا تے آکھیا گل بن گئی ہے، اج میرے دل دیاں حسرتاں پوریاں ہو گئیاں، اج خواہشاں پوریاں ہو گئیاں، اس طرح انہیں تلوار اٹھائیے آکے میرے پیغمبر نو ستے پایا، میرے پیغمبر آرام فرما رہے نے، میرے آقیرہ ذرا گل تے غور کرنا، اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذو سنۃ ولا نوم۔ میرا دل کردہ کہ میرے نال مل کے نہ لفظاں نو دہرا لو جنہاں نو اے الفاظ یاد نے، جنہاں نو آیت دا اے حصہ یاد ہے، اے ٹکڑا یاد ہے، ذرا محبت نال تے پیار نال پڑھ لئیے، لا تأخذو سنۃ ولا نوم۔ میرے عقیدہ او کون ہے؟ اللہ جڑا سوندا نہیں، سونا بڑی دور دی گل ہے، انہوں اونگ بھی نہیں آندی، میرے عقیدہ اونگھلاتا بھی کوئی نہیں، او کون ہے؟ اللہ۔ اس واسطے میں اظہار کرنا چاہنا ہوں کہ میرا مالک نہ سوندا، میرے عقیدہ کون؟ اللہ۔ توجہ کرنا لفظاں وال، هو الاول والآخر والظاہر والباطن۔ اس اللہ نے میرے پیغمبر نو سلا دیتا، میرے آقا نو سما دیتا، اور مسلمانوں یہ دشمن سر تے آیا، انہیں تلوار اتاریے، اس طرح لہرا لئیے تے کی آندہ میں یمنعوکا منی، میرے نبی نو معاذ اللہ استغفر اللہ بڑی بدتمیزی نال قوم یا محمد صلی اللہ علیہ وسلم، اٹھو محمد، پیر وال کھلوتا ہے، سر وال لایا، میرے نبی اٹھے، کہو سبحان اللہ،
پھر کہو اسی ستے اٹھیے یا سون لگیے ساڈا موبائل سانو پتہ نہیں کی کچھ اسی کردے سو جانے ہیں کی کچھ کردے اٹھ پینے ہیں گالاں کڑ دے سو جانے ہیں گالاں کڑ دے اٹھ پینے ہیں تے میرے مصطفیٰ جدو سوندے کدا نام لیں دے بولے نہیں اللہم بسمکا کدا نام لے رہے نے اللہ دا اسی طرح ہی اتھے میرے نبی نے ہن جاگ آئی تے کیا کہ الحمد للہ کدی عظمت دا نہ لیا کدی تعریف کی تھی اللہ دی کنے سوہنے نبی توجہ عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا جدو آکھیا الحمدللہ ذرا توجہ کرنا ہے نا لفظاں وال آ میرے آقا جاگ دے آؤ نظرات سامنے دشمن آ جائے تے توتے اڈ جاندے نے او دے ہاتھ دے اندر کلاشن او دے ہاتھ دے اندر ہتھیار او دے ہاتھ دے اندر گنا ہون تے مسلح ہوئے آ میرے آقا رستے دے اندر آ جائے تے بندہ پریشان ہو جاندہ ہے یہ توتے اڑ جاندے نے واہ سونیا تیری جرت تو صدقے جاواؤ سونیا تیری شجاعت تو صدقے جاواؤ تیری دلیری تو صدقے جاواؤ تیری بہادری تو صدقے جاواؤ اتھے اس گل دا بھی پتہ لگے آؤ کہ دشمن جدوں بھی باہر کردہ کیڑا دشمن بزدل دشمن کافر دشمن لانتی دشمن آمیرے آقیرہ جدوں بھی باہر کرے گا ستیاں آتے کرے گا اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام جدوں بھی باہر کیتا جاگ دے آتے کیتا ستیاں آتے نہیں کیتا تحجد دے وقت فجر دے وقت دن دیاں اجالے آتے اندر وار کیتا رات دیاں تاریکیاں اندر نہیں تیرے ملک دا دشمن اصلی دشمن تے بزدل دشمن دی ہمیشہ ایک کمین کی رہی ہے انہیں جدوں بھی باہر کیتا ستیاں آتے کیتا اللہ دے فضل نال اس قوم نے جدوں وار کیتا افواج پاکستان نے جدوں بھی وار کیتا نہ ستیاں تے جناب نہ ڈگیاں تے جگا کے کیتا اٹھا کے کیتا اللہ دے فضل نال تے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اس طرح دشمن آیا انہیں جگایا اٹھایا تلوار لہرائی تے کی آندہ میں یمنعوکا منی آکھیا کون ہے جیڑا تینوں میرے تو آج بچائے گا کون ہے جیڑا تینوں میتھوں چھوڑائے گا کون ہے جیڑا تیری اس جگہ تے مدد کرے گا اور مسلمانوں میرے پیغمبر نے کیا کیا میرے پیغمبر مسکرا رہے نے میرے آقا مسکرا رہے نے نہ میرے پیغمبر تے چہرے تے کوئی ڈر میرے پیغمبر تے زبان تے نہ خوف نہ جسم تے کوئی ایسا اثر بلکہ میرے پیغمبر نے کیا کیا اللہ اللہ میرے مصطفیٰ نے جواب نہ رکھیا منو بچائے گا تے کون نہیں بولے پھر بولو میں دم کرنا دم تے میں نہ تعویز نہیں دینا تعویز نہیں دینا نہیں جی سانو تعویز دیو جی میں کئی مریضاں نو بیماری ہوندی ہے جو تک سوئی نہ چبے آرام نہیں ہوندا کئی مریضاں نو ہوندی بیماری ہوندی ہے اے دماغ چ مائنڈ چ گل ہے ٹیکا لگنا ہے تے آرام آنا ہے انجی ایویں مائنڈ بنیا ہوندا تعویز ملنا ہے میں گل پانا ہے باں تے بننا ہے تے پھر آرام آنا ہے یہ دا مطلب ہے کہ قرآن دی تلاوت کر کے تینوں دم کیتا ہے یہ دے نال تینوں آرام نہیں آیا تے چمڑے نال تینوں آرام آ جانا ہے توجہ کریا جے گل وال شہد اندر کی ہے صفا کدی کسی نے شہد جیڑا ہے وہ دی بوتل گلے چ پائی ہے کدی رسی بن کے گلے کی ہے جی شہد اس کی ہے صفا ہے اور یارو قرآن صفا ہے پڑھیاں صفا ملدی ہے لٹکایاں نہیں ملدی اللہ سانو قرآن پڑھن والی زبان عطا کر دے ذرا اچھی کہو پھر کہو عزیزان ایمان آ میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا تے دشمن سامنے کھڑا نظر آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کیا کھیا واہ سہنیا تیرے حساب تیری جرات واہ سہنیا تیری شجاعت تیری ہمت تیری دلیری اور مسلمانوں میرے پیغمبر نے آکھیا مینوں بچان والا کون ہے اللہ اللہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہندا آندا تلوار میرے ہاتھ اندر تے میں سوال کر رہا وا کون بچائے گا جدوں میرے پیغمبر دی زبان تے لفظ آیا مسکرا کے انہاں ہونٹاں دے اندر بڑی پیاری جی مسکراہٹ نظر آئیے آکھیا مینوں بچان والا کوئی اور نہیں میرا اللہ بچائے گا یہ تلوار ادا ہاتھ لرزے آؤ ادا ہاتھ کمبے آؤ یہ تلوار زمین تے آئیے میرے پاک پیغمبر علیہ السلام نے اس طرح تلوار اٹھائیے آکھے دس تے صحیح نہ میں امناؤ کا منی پہلا تیرے ہاتھ اندر تلوار اور میرے ہاتھ وچ آ گئی ہے مینوں بچان والا میرا اللہ تے تینوں بچان والا کون ہے میرے آقا جدوں زبان تے میرے مصطفیٰ نے یہ گلاں کیتیاں میرے آقا اج دا دشمن اج دا مخالف ہوندا اس طرح اٹھا لیندا اس طرح اٹھا کے تلوار لہرا لیندا اسی طرح تے لفظ بول لیندا اور میرے آقا اساں کی کرنا سی تلوار کھو کے ایدی گردن تن تو جدا کر دینی سی پر میں صدقے جاواں او دیاں عظمتاں تو کہ جڑا تلوار اٹھا کے کہندا کون ہے جڑا تینوں بچائے گا انہوں سبق کی دیتا انہوں درس کی دیتا آکھیا ہن تمہیں کہہ دے بچائے گا تے کون اللہ اللہ میرے آقا ایدی زبان تے لفظ آئے میرے پیغمبر نے آکھیا جا میں تینوں معاف کیتا جا میں تینوں تھر گزر کیتا انہیں آکھیا یا رسول اللہ جے معاف کیتا جے در گزر کیتا جے تے کلمہ پڑھا کے اپنے غلامہ دے اندر میرا شمار کر دیتا جائے اپنے نوکراں دے اندر میرا نام لکھ دیتا جائے اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح مسجد نبی دے اندر تشریف فرمانے یہ کون ہے جڑا تشریف فرمائے یہ تے والضحیٰ دے چہرے والا واللیل دیاں کاریاں تے سہنیاں زلفاں والا علم نشرح لکا صدرک دے سینے والا ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا اس طرح میرے محبوب اس جگہ تے بیٹھے ہوئے نظر آئے نے میرے آقا اے کون ہے جڑا آیا اے او نہیں جنہیں نعرے مارے یہ غلام یہ رسول میں موت بھی قبول ہے اے او نہیں جنہیں نعرے مارے حرمت رسول پر جان بھی قربان ہے میرے آقا اے او نہیں جنہیں کلمہ پڑھ کے صحبت اختیار کی تھی بلکہ اے دشمن میرے پیغمبر دی خدمت پاک دے اندر آیا میرے مصطفیٰ نے بٹھایا انہوں بہترین کھانا کھلایا انہوں پلایا انہوں رجایا انہوں بستر بھی دے دیتا توجہ کرے آج بستر بھی دے دیتا گیا اور بستر دے آکھیا سو جاؤ سو جا سو جا او پردیسیا مسافر آؤ اے نہ آکھی کہ میں مسافر اے تھے میرے تعلقات کوئی نہ ہو اے نہ آکھی کہ میں پردیسی آؤ اے تھے کون ہے جڑا میرا سہارا بنے گا اے نہ سوچنا ہو کہ اس جگہ تے میرا رشتہ دار کوئی نہ ہو میرا کمبا قبیلہ کوئی نہ ہو میرے مصطفیٰ آکھیا کھانا کھا لاؤ انہیں کھانا کھا داؤ آکھیا کھجوراں لے کے آؤ انہوں کھجوراں دے دیتیاں گئی آؤ آکھیا دودھ لے آؤ انہوں دودھ پلا دیتا گیا آؤ جنہیں کدی کدی دودھ پیتا ہوئے ادا پیٹ چلتی نال جناب کم وخا دیندہ میرے پیغمبر آکھیا ہور پی ہور پی ہور پی یہ پیندہ گیا تے بد حضمیاں ہو گئی آؤ میرے آقا بستر دے اتے کم پا دیتا ادا پخانہ تے بستر پلید کر دیتا اور مسلمانوں میرے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم حالی مسجد دے اندر نہیں آئے اور ایدے دل اندر خیال آیا انہیاں میریاں خدمتاں کیتیاں انہاں میرے نال پیار کیتا کہ کھجورا بھی کھا زمزم بھی پی آوی کھا آوی پی لو انہاں پیار کیتا اور جدوں آئے گا تے ویکھے گا تے آکھے گا کھلایا پلایا رجایا تے بستر بھی دے دیتا اس جگہ تے میں کئی سارا کراؤ کہ جتھے کھائی دا اتھے گند نہیں ماری دا جتھے کھائی دا اتھے بغیرتیاں نہیں کری دیا جس جگہ تے کھائیے اس جگہ تے اسے کھا جناب تھالی پلیٹ دے اندر گند نہیں ماری دا جس چادر چار دواری دے اندر کھائیے او دا خیال رکھی دا او دیا عزتہ عصمتہ دا خیال کری دا اور مسلمانوں اس کافر دا خیال آیا آکھیا اینا پیار کیتا ہن میں کی کرا تے کی بنے گا اور مسلمانوں اے اٹھیا بستر چھڑیا انہیں توڑا لا دیتیا کی مطلب شرمندگی شرمندگی اور شرمندہ شرمندہ احساس دل اندر خیالات انہیں نیکیاں کیتیا میں گند مارے آؤ اٹھ کے دوڑ لائیے تلوار بھول گیا یہ کول جڑی تلوار ہے او دا دستہ بڑا قیمتی ہے او دا دستہ بڑا آلہ او دا دستہ بڑا عمدہ انہیں دوڑا لا دیتیاں تھے ٹر گیا جدو باہر گیا تے خیال آیا دل اندر گلہ آئیاں تے کی آئیاں آکھیا تلوار دی خیر ہے او دا دستہ بڑا قیمتی ہے تے سوچ دا تے کی آندہ جانا و جا کے تلوار آرام نہ چوری چوری جا کے میں اپنی تلوار اٹھا کے لے آؤں تے لہذا سونا نبی آمینہ تے لال ستے ہونگے آرام کر رہے ہونگے صحابہ بھی آرام کر رہے ہونگے تے میرے مصطفیٰ آئے نے سب تو پہلا رب دے گھر وچ آئے نے سب تو پہلا کتھے آئے نے رب دے گھر وچ نبی پاک آپ آئے نے جنہ دی اسی بیعت کرنے ہیں نا بیعت پیر پھڑنے ہیں کہندے نے جا موجاں کر کی کر بولو تے صحیح یار موجاں کر لے تو میرے ہاتھے چہت دے دیتا ہے میں تیرا پیر ہاں ہن تینوں ٹینشن ہی کوئی نہیں بس تو موجاں کر نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات قیامت جانے تے انج دے کئی واقعات قیامت جانے تے میں جانا آج میرا پیر تے میرا نبی محمد مزہ نہیں آیا تے رب دے قرآن دی ایک آیت پڑھا تے ترجمہ پنجابی چ کرا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم قرآن کہہ رہا قرآن میں نہیں کہہ رہا رب دے ولی بستریاں تے سوندے بلکہ رات دا ٹائم ہوندا تے کروٹاں لیندے نے ادو تک سکون نہیں ہوندا جدو تک وضو کر کے رب اگے کھلو نہیں جاندے یہ کون نے اللہ دے ولی میں نہیں قرآن کہہ رہا توجہ عزیزان ایمان آ میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم ادا ترجمہ کرن لگا میں ترجمہ ادا تے بابا فرید یاد آیا بابا فرید بولیا تے پتہ کی آندا اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیح تو ستا تے رب تیرا جاگدا تیری ڈاڈے نال فرید اس جگہ تے بابا فرید اٹھے آؤ اندر رب دے گھر اندر آ او مسلمانوں میرے سونے نبی مسجد دے اندر ادا بستر ویکھیا مہمان کدھر گیا میرے پیغمبر پریشان نظر آئے ادا بستر ویکھیا بستر دے وچوں سمیل آ رہی ہے انہیں اتھے جناب گد مارے آؤ پخانہ کیتا ہویا میرے پیغمبر نے بستر اٹھایا ایک صحابی نو ویکھیا تے میرے
مصطفیٰ نے پانی منگوایا اور مسلمانوں میرا نبی عصمت لسان والا اے نہیں آکھے آپ بلال آ جاؤ، اے نہیں آکھے عبداللہ ابن مسعود آ جاؤ، اے نہیں آکھے انس آ جاؤ، میرے نبی نے صحابہ نو نہیں آکھے آؤ، اپنے غلامانو نہیں آکھے آؤ، آج تیرا میرا حال کیے اسی ماں تحت تینا روب پانے آؤ، انہوں اینا جناب ڈانٹ ڈبر دینے آؤ، کدے کدے او کلا بہ کے روندہ نظر ہوندہ ہے، میں آکھے کی گالے کیوں رو رہے ہیں؟ کہندہ آج میرے باس نے بڑا ڈانٹے آ، میرے باس نے آج میرے نال اخیر کر دیتی ہے، آج میں انہوں نے آکھیا گالا کڑیاں بڑا پریشان بے قرار نظر آیا، کہندہ میری مجبوری ہے جے میرے کل کوئی ایسا معاملہ ہوئے روزی روٹی داؤ تے میں آج جی چھاڑ کے ٹر جاؤں، اور مسلمانوں اے میرے پیغمبر دے سامنے آیا، میرے آقا دے ول آیا، اپنی تلوار لین آیا، میرے پیغمبر دے کول آیا، میرے مصطفیٰ بستر دی صفائی کر رہے نے، بستر نو دھوندے نظر آئے نے، آندہ ایک گل کوئی نہیں، اس طرح تے ہر کوئی دھو لیندہ ہے، کھران دے کم کاج کر لیندہ ہے، میں سامنے جاوا پھر ویکھا حالات کی نے، میں سامنے جا کے ویکھا کہ معاملات کی نے، اور مسلمانوں اللہ دا واسطہ جے گالتے غور کرو، یہ سامنے آیا میرے نبی آکھیا کی گالے کیوں گیا ہے؟ میرے مصطفیٰ دیا نظرہ اے دیوال اے دیا نظرہ مصطفیٰ دے چہرے تے جم گئیاں تے میرے نبی نے پوچھیا کیوں گیا ہے؟ بغیر ملے بغیر کھائے پیے ناشتہ کیے بغیر ایک ہی آندہ سونے اے بستر میں نو دے دو، میرے نبی نے اس طرح تلوار اٹھائی ہے، میرے سونے نبی نے تلوار چکی ہے، انج ایدے ہاتھ اندر دیتی ہے، آکھیا بستر میں آپ ہی دھو لواں اے تلوار تیری یہ لے جا، ایدہ جواب کی آیا، آندہ سونے صرف بستر نہیں دھویا بلکہ تسا میرا دل صاف کر دیتا ہے، میرا دل دھو دیتا ہے، سونے کلمہ پڑھاؤ، میرے پیغمبر نے کلمہ پڑھایا، ان غلامہ دی اندر شمار فرمایا، اگلی گلتے ذرا غور کر، اور میرے پیغمبر میرے سونے آقا میرے مصطفیٰ نے وکھیا، میرے مرتضیٰ میرے نبی نے وکھیا، ذرا گلتے غور کرنا، میرے پیغمبر آکھیا کون ہے جیڑا اج رات پہرا دے گا، یہ ساز و سامان دا چوکیدار بنے گا، میں بھی تھکے آواں صحابہ بھی تھکے ہوئے نے، کون ہے جیڑا جاکے گا اس سامان دا پہرے دار بنے گا، میرے نبی دا ایک یار ہے، اور مسلمانوں ایک غلام ہے، میرے مصطفیٰ دا موزن ہے، حضرت بلال رضی اللہ تعالیٰ اس طرح کھڑے ہوئے نے، آکھیا لبیکا لبیکا لبیکا، آکھیا سونےو بلال حاضر، بلال نوکر، بلال خادم، بلال حاضر، میرے پیغمبر آکھیا بلال ٹھیک ہے، رات جاگنا جدو اذانہ دا وقت ہو جائے او دو جگہ نہیں تے نماز پڑھ کے سفر شروع کرانگے، میرے عقیدہ ذرا گلتے غور کر، میرے نبی دا بلال پہرے دار ہے، میرے نبی دا چوکیدار، ایک ہادی ٹیکسٹائل مل دا چوکیدار، اور مسلمانوں ایک مسجد رمضان دا چوکیدار، ایک جامعہ روضۃ الایمان دا چوکیدار، ایک جناب بیت اللہ دا چوکیدار، او دی عصمت تو صدقے جاواں جیڑا میرے مصطفیٰ دا چوکیدار،
میرے نبی دا چوکیدار جاگ رہا تے جاگ دیا دل اندر خیال آیا ادھا گھنٹہ رہندا حالی جناب پونا گھنٹہ رہ گیا کیوں نہ ہوئے میں لک سدھا کر لواں پھر میں انہاں نوں جگا دیاں گا حضرت بلال اس طرح ٹھیک لائیے ایک پتھر دے نال نبی پاک دا غلام اس طرح ٹھیک لا کے جدھروں سورج نکلنا ادھر وال منہ کر کے بیٹھ کے ٹھیک لائی تے سو جاندے نے وجہ کیے اور لوگوں رب نہیں سوندا وجعلنا نومکم سباتا وہ سوندا نہیں تے سوا دیندا ہے او نہیں جے سوندا ہر ایک نو سلا دیندا اونوں اونگ بھی نہیں ہوندی اس طرح سن حضرت موسیٰ علیہ السلام کہندے نے مولا میرے اللہ میرا دل کردا کہ میں جاگا اللہ میں پوچھنا چاہنا ہوں کہ تیری صفت جاگنا صفتے کے اونگ بھی نہیں ہوندی اللہ ادھی وجہ کیجئے سو جائے تے کی ہوئے گا آکھیا جبریل جی اللہ گل کیے فرمایا میرے موسیٰ دے کول ایک ٹرے لے جاؤ اس ٹرے جڑی او دے اندر پانی دے 2 گلاس یا 3 جگ یا 2 جگ بھر کے رکھ تے موسیٰ علیہ السلام نو دے دے آخ موسیٰ ایک ادھر رکھ آکھیا موسیٰ ہن جاگ دیا رہنا ہن سونا نہ ہن جاگ دیا رہنا حضرت موسیٰ علیہ السلام سو گئے جدوں سو گئے وہ جناب کچ دے برتن زمین تے گرے پیر زخمی ہویا جناب ٹوٹ جاندے نے وہ کچ دے برتن آکھیا کلیمہ جے میں سو گیا تے دنیا دا نظام ختم ہو جائے گا جے میں سو گیا آدم دیا دعا کون سنے گا جے میں سو جاندا تے یونس دیا دعاواں مچھلی تے دریاواں دے وچوں کون سنے گا جے میں سو جاندا تے حضرت ایوب دیا پکارا کون سنے گا اس جگہ تے مزے نال تے محبت نال گل کرن نو دل کردا پر گھڑی کہندی اے ٹھہر جا رک جا اس واسطے میں ادھر آواں حضرت نبی پاک نے دیکھے آؤ اور مسلمانوں بلال بھی سو گیا صحابہ بھی سو گئے میرے آقا بھی سو گئے آرام فرما رہے نے جدوں ستیاں سورج چڑھیا سورج دیا کرنا میرے مصطفیٰ دا چہرہ چم رہیاں نے میرے نبی دے رکھڑے دا رخسارہ دا بوسا لے رہیاں نے میرے پیغمبر دی جاگ اگڑی ہے پیغمبر نے اللہ دی حمد تعریف کر کے کی آکھیا اینا بلال او میرا بلال کتھے گیا ہے پھر کہو سبحان اللہ جے توجہ کرو پنجابی ترجمہ پنجابی لا تأخذہ سینۃ ولا نوم نہیں سوندا تے کون نہیں سوندا او دور تک تحت نگاہ سارے ایک دفعہ محبت نہ بولو کون نہیں سوندا پھر بولو اللہ نہیں سوندا تے بابا بولیا توجہ ہے جے پیر وارث شاہ بول پیا کہنا میں بھی دسنا چاہنا بابا جی کمیں دسو گے رات دا جاگل بہوں کھائی ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا چور سانو تے ایک جاگ دا دکھی بیمار راتی ایک جاگ دا عشق دی مرض والا ایک جاگ دا یار راتی وارثا سب گلاں جھوٹیاں نی ایکو جاگ دا پرور دیگار راتی پیر وارثہ نے حد کر دیتی ہے لوگوں ساری دنیا سو جاندی ہے نہیں سوندا تے کون نہیں سوندا میرے مصطفیٰ اینا بلال او بلال ٹیک لا کے نا جی میں تسی ٹیک لائی
ٹیک لا کے نا انج سو گئے, دھیان کدھر؟ سورج نکلن والا, سورج وال کہ تھوڑی جی لو لگے گی میں اٹھ پواں گا, جگا دیاں گا. میرے محبوب جا کے کی آکھیا؟ توجہ توجہ. جے اج دا کوئی ہوندا نا لیڈر, اج دا ہوندا کوئی بڑا تھنک ٹینک, تے جا کے 1 2 3 جے کچھ نہ لبدا 2 3 دھردا ہاتھ نال. میرے مصطفیٰ کیا قم یا بلال, او کہہ دو سبحان اللہ. ایڈی میٹھی بولی, قم یا بلال, بلال اٹھو. بلال سبحان اللہ اٹھے. آئے آیا اور نہیں تو انہوں سمجھ نہیں آئی. بلال اٹھے تے اٹھ دیاں جنہوں مصطفیٰ دی دید ہو جائے, جنہوں اٹھ دیاں انج اکھاں کھولے تے محبوب سامنے ہوئے, اکھاں کھولے تے محبوب سامنے ہوئے تے پھر چس نہیں آ جاندی. دل کردہ سونے آ, دل کردہ سونے آ, ہر ویلے تینو کول بٹھا کے میں تکدا رواں. جڑا بلال کہندا سی ہر ویلے دل کردہ سونے آ, ہر ویلے تینو کول بٹھا کہ میں تکدا رواں. لو لو میرا, لو لو میرا اکھیاں بن جامن محتاج نہ میں اس اکھ دا رواں. اسے بلال دیا نظر آؤ, میرے مصطفیٰ دے چہرے تے پئی آؤ, آکھیا الحمدللہ. ایک تے دعائے سون تو بعد جدو اٹھنا الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور. ایک دعائے مینوں انج لگدا ہے کہ بلال دعا بھی پڑھ رہا ہے, اللہ دا شکر بھی ادا کر رہا ہے کہ اج کیویں دا دن چڑھیا ہے. ادھروں اکھ کھلی ہے, سامنے مصطفیٰ دا دیدار ہو گیا ہے. اج کیویں دا دن چڑھے آؤ. تے حضرت بلال نو میرے نبی آکھیا بلال جی آقا, فرمایا اٹھایا نہیں ہو, جگایا نہیں ہو, نہ سزائے نہ ڈانٹے کاری صاحب, نہ ڈبٹے کاری تے پھنڈ پھنڈ کے بالانو اخیر کر دیندے نے. ایتھے کچھ نہیں, ایتھے بڑے بڑے چودھری جلاد بن جاندے نے. ایتھے کیا کہ در گزر کر چھڈ دے, معاف کر دے, حق تے ہو کے غصہ تو پی جا, جنت الفردوس کارنر دا پلاٹ رب دے دے گا. اس جگہ تے میرے نبی آکھیا بلال کیویں؟ نبی بھی مسکرا رہے آئے, بلال بھی مسکرا رہے. 100 ہاتھ رسا سرے تے گا. بلال کیوں انج کیتا ہی؟ تے پولا جے منہ کر کے پیار نال بلال کہندے نے, آندے نے سونےو سونےو جنہیں تہانوں سما دیتا ہے اسے اللہ نے بلال نو بھی سلا دیتا ہے. میرے نبی مسکران دے کہندے نے بلال سینے نہ لایا, امت نو کیا کیا سو گئے. ہونے دا مطلب یہ نہیں کہ فجر گئی, یہ دا مطلب یہ نہیں کہ فجر گئی, سو گئے ہیں. او میرے امتیو سو کے اٹھے آجے, فجر ادا کر لے آجے, اللہ او دا اجر اومی عطا کر دے گا. اس واسطے بھائیو در گزر کرنا, برداشت کرنا, انج تے بندہ ہریا نیا ہوئے تے معاف کر لیندہ ہے, رجوع کر لیندہ ہے. سواد اس گالے چے پیر اتے ہوئے, ہاتھ گرے بانتے ہوئے, طاقت ہوئے, ہمت ہوئے, قوت ہوئے, تے پھر بندہ کسے تو در گزر کرے, معاف کرے,
تے اینو کہندے نے معاف کرنا. اینو کوئی معافی نہیں کہندے کہ بندے کو طاقت نہ ہوئے, زور آور ہوئے اگلا بندہ تے بندہ اوتھے آ کے جا میں تینوں معاف کیتا, چوری تینوں معاف کیتا. انج نہیں گل بندی. آپ تو ماڑے تے شفقت کر, رحم کر, اللہ تیرے تے رحم کرے گا. انہاں دلاں چوں قدورتاں, نفرتاں, حسد, بغض, کینہ دور کرو. اللہ سانو دور کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوایا ان الحمدللہ.